بادشاہ مرحوم کوٹ احمد یار، ضلع چنیوٹ، زیر سرپرستی جناب چوہدری فخر احمد صاحب، چک نمبر 4644 سرگودھا، پریزیڈنٹ کلب چوہدری فیصل حیات چوتھیا، چک چوکھیاں والا، ضلع چنیوٹ۔ ماشاءاللہ۔ وائس پریزیڈنٹ کلب ملک محمد ریاض کھچی آیا جی، زندہ باد۔ شاباش جوئیا، شاباش، زندہ باد۔ 4 نمبر، بہت خوب۔ سوار نمبر 2 جناب ملک عبدالقیوم کھچی، چک نمبر 120 شمالی سیلانوالی، گھوڑا غلام صاحب، دوڑو جی۔ ملک مختار احمد مال، چک نمبر 34 مالانوالا۔ بھائی جی، ذرا باہروں باہر موبائل والے، باہروں باہر ذرا کھبے ہتھ۔ ملک مختار احمد مال۔ شاباش مال، شاباش، گڈ پراگریس۔ استاد مرید سلطان آف عاقل شاہ، ضلع سرگودھا، گھوڑا مہتاب۔ مرید سلطان آف عاقل شاہ، گھوڑا مہتاب۔ 4 نمبر، بہت خوب، زندہ باد، اچھی کامیابی۔ رائے مبشر ضیاء ٹوٹی صاحب، رئیس آف شاہ والا، ضلع سرگودھا، گھوڑا ریڈ روز۔ رائے مبشر ضیاء ٹوٹی، گھوڑا ریڈ روز۔ مس گئے۔ حاجی چوہدری بشارت احمد دیڑ، چک نمبر 120 شمالی، گھوڑا بادل۔ حاجی چوہدری بشارت احمد دیڑ، چک نمبر 120 شمالی، گھوڑا بادل۔ السلام علیکم سر، پیسے۔ شکریہ جناب، مہربانی۔ مہر محمد امین بھینس صاحب، مہر عابد حسین بھینس صاحب، زندہ باد۔ خصوصی آمد، اپنے کلب دی کامیابی، اچھی پراگریس، مبلغ 200 روپیہ حوصلہ افزائی۔ حاجی بشارت احمد دیڑ، چک نمبر 120 شمالی، آئے جی۔ شاباش دیڑ، شاباش، کیا بات ہے۔ ایتھے آؤ نا، آئے، او جی، اوئے جی، او جی، ہیں؟ اے ہن نماز پڑھ کے آئے جی۔ زندہ باد۔ 4 نمبر، ملک شہریار خان کھچی، چک نمبر 120 شمالی۔ پہلے سوار دوڑن گے ملک شہریار خان کھچی، گھوڑا غلام۔ شاباش کھچی، شاباش، ملک شہریار خان کھچی۔ یس، 2 نمبر کامیاب جی۔ حاجی رائے مشتاق احمد ٹوٹی صاحب، رئیس آف شاہ والا، ضلع سرگودھا، گھوڑا ریڈ روز۔ صاحب، چک نمبر 47 شمالی، سائیں صاحب خوش آمدید۔ حاجی ملک ضرار اعجاز اعوان صاحب، بسم اللہ، موسٹ welcome جی۔ پیسے ٹیم توں بعد ریڈی جی۔ آئے جی۔ واہ واہ، ڈاکٹر صاحب زندہ باد۔ Good style. تالیاں، ویری گڈ، ڈاکٹر صاحب زندہ باد۔ بہت خوب۔ استاد قربان حسین جعفری آف عاقل شاہ، گھوڑا مشکا U2۔ Jafri آف عاقل شاہ، گھوڑا مشکا U2۔ Well done, بہت خوب، زندہ باد۔ پٹواری ملک غلام حسین بڑانا آف آدھی سرگن، ضلع خوشاب، گھوڑا مشکا لاڈلا۔ پٹواری ملک غلام حسین بڑانا، آدھی سرگن، ضلع خوشاب، گھوڑا لاڈلا۔ پٹواری صاحب دوڑ رہے ہیں۔ آیا پٹواری، زندہ باد۔ پٹواری ملک غلام حسین بڑانا۔ ہائے ہائے، مرلہ نہ چھوڑن والے قلعہ چھوڑ گئے ہیں۔ پٹواری صاحب مقدر۔ بلوچ آف خوشاب، گھوڑا مشکا جانی۔ ویل ڈن، چوہدری ہبت اللہ والا صاحب، سر موسٹ welcome. Chaudhry نعمان علی ججا صاحب زندہ باد، محمدی حیدری سلطانی اعوان کلب دربار حق باہو جی۔ خان محمد وارث خان بلوچ، مشکا جانی، 4 نمبر جی، ویل بلوچ ویل، بہت خوب جی، کلب مکمل۔ حاجی ملک ضرار اعجاز اعوان، رائے اختر حسین سائی۔ شاباش۔ باد، جوڑا کامیاب۔ میاں محمد۔ گھوڑا پسر مقدر اعوان صاحب آئے جی۔ ملک علی عمران خان اعوان۔ مشکے جی، قلم مکمل جی۔ شکریہ جناب ملک لیاقت حیات جوئیہ ایڈووکیٹ، رئیس صاحب، ڈاکٹر ملک محمد شفیق نائچ صاحب دے کلب دی کامیابی مبارکباد اور مبلک 1000 روپیہ حوصلہ افزائی ملک لیاقت حیات جوئیہ ایڈووکیٹ صاحب، شکریہ۔ ملک مشکیرہ فیصل آباد، سائیں سخی پرواز علی مست قلندر، کیا بات ہے۔ پوری سنگت، اچھیاں ٹرافیاں، بس زوردار تالیاں جی۔ سیالکوٹی ٹرافی، زندہ باد۔ سائیں سید مست علی قلندر، المعروف سید ظل شاہ بخاری، بانی جشن، بانی میلہ، زندہ باد۔ چوہدری عبدالستار کہور، جنگا چکوال، راجہ مظہر حسین مولائی، نمبردار صاحب زندہ باد۔ سلطانی اعوان کلب دربار روپیہ۔ Well done. سائیں پرواز علی مست قلندر، زندہ باد۔ زوردار تالیاں جی۔ ہاں، کرسٹل دی بنی ہوئی بہت ہی خوبصورت ٹرافی۔ سواراں چوہدری طاہر پرویز والا، چک نمبر 88 شمالی، سلطانی اعوان کلب دربار حق باہو جھنگ۔ پہلے سوار چوہدری ثمر اقبال جیوندا، چک نمبر 98 شمالی، ضلع سرگودھا۔ چوہدری ثمر اقبال جیوندا، چک نمبر 98 شمالی، ضلع سرگودھا۔ جی، بسم اللہ جی۔ چلو، نکے پچھے ہو۔